اور لگ گئی جے منڈی لوگو کیسا سجیا بازارے سونی سونی جنس آئی ڈھیر امبارے لوٹ لو سونیو اے سودا انمول دا ماہ رمضان آیا رحمتاں تھی جول دا اٹھ سری ویلے کر روزے دیاں تیاریاں کیسا پیارا منظر ہوندہ ہے سری دا اٹھ سری ویلے کر روزے دیاں تیاریاں سوتے رہن او لوگ جنہ دیاں قسمتاں نے آریاں منیا نہیں ہو کہنا اونا رب دے رسول دا ماہ رمضان آیا رحمتاں تھی جول دا